لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله العظيم. جزاک اللہ. چلو کٹ دو. جزاک اللہ. ذی قدر ذی وقار سامعین، رجب کے مہینے کی آج غالباً 20 تاریخ ہے. اس مہینے میں مشہور قول کے مطابق حضور پاک صلی اللہ تعالی علیہ وسلم کو سفر معراج کرایا گیا. اور یقین کیجئے اللہ تعالی نے اپنے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم کو بے شمار معجزات عطا فرمائے. ان تمام معجزات میں سے سب سے بڑا معجزہ اللہ کا قرآن ہے، اور اس کے بعد دوسرے نمبر پر بڑا معجزہ معراج النبی ہے. لہذا اس بڑے معجزے کے بارے میں مختلف اقوال ہیں کہ آیا یہ 27 رجب کو ہوا یا نہیں، لیکن میں نے چند لمحے پہلے یہ بات کہی ہے مشہور قول کے مطابق. لہذا 27 رجب کو اللہ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کو معراج کرائی گئی ہے. معراج کے لفظ پر اگر غور کیا جائے تو عین، را اور جیم، عرجہ، اسی سے عروج ہے اور اسی سے معراج ہے. یعنی یہ لفظ ہی بتلاتا ہے، اس کا مادہ ہی بتلاتا ہے کہ یہ سفر بلندی اور عروج اور عظمت کا سفر تھا. رسول اللہ کا مقام اور مرتبہ اللہ کے ہاں بہت زیادہ تھا اور ہے، لیکن کائنات انسانی کو اپنے نبی کی عظمت اور شان واضح کرنے کے لیے، دکھلانے کے لیے اللہ نے اپنے نبی کو بلندیوں پر بلا کر واضح فرمایا کہ لوگوں، کسی نبی کو یہ مقام حاصل نہ ہوا، کسی رسول کو یہ حاصل نہ ہوا جو مقام اور مرتبہ آمنہ کے در یتیم صلی اللہ علیہ وسلم کو حاصل ہوا. تمام انبیاء کو معراج تو کرائی گئی، لیکن معراج کے لیے انتخاب آسمان سے نیچے نیچے کا کیا گیا. رسول اللہ کو جب معراج کرائی گئی تو اللہ نے 7 آسمانوں سے بھی اوپر بلند مقام عطا فرما دیا. اللہ کا علم بڑا وسیع ہے. وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ. اللہ کو پتا تھا کہ چند 100 سال بعد سائنس کی بات کرنے والے لوگ دنیا پہ آ جائیں گے
اور سب کچھ وہ سائنس کو ہی سمجھیں گے، سائنٹیفکلی لاجکس مانگیں گے، وہ یہ دعویٰ کریں گے کہ ہم چاند پہ پہنچ گئے، ہم مریخ پہ پہنچ گئے، ہم نے خلا کو پار کر لیا، ہم بلندیوں پر پہنچ گئے۔ تو میرے رب نے اپنے نبی کی عظمت کا لوہا منوانا تھا، اس لیے اللہ نے اپنے نبی کو، یہ چاند تو معمولی چیز ہے، یہ آسمان پہلا 500 سال کے سفر پر ہے، یہ تو ایک آسمان ہے، اللہ نے اپنے نبی کو 7 آسمانوں سے بلند پہنچا کر دنیا کو ورطہ حیرت میں ڈال کے یہ بتلا دیا کہ لوگوں تم جتنی بھی ترقی کر جاؤ، تمہاری سائنس جتنی بھی ایڈوانس ہو جائے، تم محمد کریم کے قدموں تک بھی نہیں پہنچ سکتے۔ اور دنیا یہ مانتی ہے، مجبور ہو کر یہ اعتراف کرتی ہے کہ رسول اللہ کا مقام اتنا بلند ہے، انسان کی سوچ بھی وہاں نہیں پہنچ سکتی۔ لہذا پیغمبر کریم علیہ السلام کا مرتبہ اور مقام دل و دماغ میں ہونا ضروری ہے، کیونکہ کسی سے محبت اگر ہوتی ہے تو اس کے مقام اور مرتبے کی وجہ سے بھی ہوتی ہے، اس کے حسن و جمال کی وجہ سے بھی ہوتی ہے، یا اس کے کسی اور صلاحیت اور کمال کی وجہ سے بھی ہوتی ہے۔ تو اللہ تعالیٰ نے یہ تمام تر اوصاف اپنے نبی میں جمع کر دیے تاکہ ہر بندہ مجبور ہو کر میرے محمد کے لیے یہ جملہ کہنے پر مجبور ہو جائے، لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ اپنے نبی کو اللہ نے رفعت اور بلندی عطا فرمائی، اور پھر یہ میرا اور آپ کا جو معاملہ ہوتا ہے نا، ہم کوئی کام کرتے ہیں، اس میں کسی ایک مصلحت کو مد نظر رکھتے ہیں، بھائی فلاں فائدہ ہو جائے گا میں یہ کام کر لوں، پر میرا رب جب کوئی کام کرتا ہے اس میں ایک نہیں ہزاروں مصلحتیں ہوتی ہیں، ہزاروں حکمتیں ہوتی ہیں، ہزاروں فوائد ہوتے ہیں۔ مثلا نبی کریم کا معراج پہ جانا، اللہ کا نبی کو معراج کروانا، ایک تو یہ ہو گیا کہ نبی کی عظمت واضح ہو گئی، بس ایک ہی مقصد تھا نہ، بلکہ کئی ایسے اللہ تعالیٰ نے وہاں پر مقاصد اور ظاہر کیے کہ دنیا حیران ہے کہ یہی سفر معراج لوگوں کے لیے حیرت کا ذریعہ بنا ہے، حیرانگی ہو گئی کہ اتنا مقام کیسے مل گیا۔ اور پھر یہی معراج کا واقعہ کسی کے لیے صداقت اور صدیق بننے کی علامت بن گیا، اور یہی معراج کا واقعہ کسی کے لیے ابدی جہنمی بننے کا ذریعہ بن گیا جس نے انکار کیا۔ یہی واقعہ معراج لوگوں کو حیران کر رہا ہے کہ اس میں اتنی حکمتیں ہیں کہ اس میں اللہ نے ایک حکمت یہ رکھ دی، اپنے نبی کو امام الانبیاء کا شرف عطا فرما دیا۔ یہ وہ مقام تھا، معراج کا مرتبہ اور شان وہ مقام اور مرتبہ تھا، اللہ تعالیٰ نے وہاں بلا کر اپنے نبی کو لوگوں کے لیے نماز کا طریقہ بتلا دیا تاکہ پتہ چل جائے تمام احکامات میں زمین پہ نازل کرتا ہوں۔ نماز کا جب نمبر آیا تو نبی کو اپنے پاس بلا کر میرا نماز کا حکم دیتا ہوں تاکہ لوگوں کو سمجھ آ جائے نماز کوئی معمولی حکم نہیں ہے، اہمیت بتلا دی۔ میں نے کہا یہ تو 2-4 میں نے آپ کے سامنے ذکر کیے، علماء نے ہزاروں سینکڑوں ہزاروں ایسے نکات بیان کیے ہیں، بندہ حیران ہو کے رہ جاتا ہے۔ اس لیے اپنے نبی صلی اللہ علیہ وسلم کی معراج کے بارے میں سنیے گا، غور سے سنیے گا، آپ کی عظمت کو سنیں کہ ہمارا نبی اتنی عظمت والا ہے کہ ساری دنیا نیچے ہے، جبرائیل بھی نیچے،
बैतुल्ला भी नीचे, बैतुल मुकद्दस भी नीचे, हत्ता के सारी कायनात नीचे है, रसूलुल्लाह सबसे ऊंचे हैं। इसके बावजूद अगर कोई बंदा उस शख्सियत को जो सबसे बुलंद है उसको छोड़कर गैरों के तरीके पर चलने में कामयाबी समझता है तो उसके साथ का बेवकूफ कोई नहीं है, क्योंकि सबसे बुलंद मकाम नबी को अता किया तो उनका तरीका भी बुलंद, उनकी सुन्नत भी आला। जो उनके तरीके और सुन्नत को छोड़कर और तरीकों में कामयाबी देखना चाहता है वो नाकामी के सिवा कुछ भी नहीं देख सकता। बहुत सारी हिकमतें हैं, बहुत सारी मसलहतें हैं अल्लाह ताला ने इस वाक़या मेराज में रखी हैं। आइएगा इस वाक़े को सुने, कुरान और सुन्नत की ज़बानी अल्लाह पाक ने यहाँ हमें क्या क्या चीज़ समझाई है। मैं कोशिश करूँगा उसको एक्सप्लेन करने की, वजाहत करने की। गौर से सुनिएगा। 15वां पारा है और पहली आयत है। सूरत इसरा भी कहते हैं, बनी इसराइल सूरत भी कहते हैं, उससे पहली आयत है। अल्लाह ने क्या फरमाया? सुब्हानल्लज़ी असरा बिअब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौला लिनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस समीउल बसीर। गौर करना जरा, वाकया सिर्फ वाकया करके न सुनना, वाकया को सबक और नसीहत करके सुनना। याद रखें, नसीहत करके सुनोगे तो फायदा होगा इंशाअल्लाह। अल्लाह ताला ने वाकया मेराज बयान करते हुए पहला जो लफ्ज अल्लाह ने फरमाया सुबहाना। क्या फरमाया बोलिएगा? सुबहाना। पाक है अल्लाह अल्लज़ी असरा बिअब्दिही लैला। पाक है वो अल्लाह जिसने अपने बंदे को सैर कराई है रात के वक़्त में राज कराई है, सैर कराई है। सुबहाना का लफ्ज क्यों फरमाया? याद रखिए साथियों, जब भी कोई बंदा किसी की अजमत देखता है उससे मुतासिर हो जाता है। और करना जरा, जब भी कोई बंदा किसी का मकाम और मर्तबा और शान देखता है तो उससे मुतासिर हो जाता है। उसमें कोई अल्लाह पाक का कुदरत का करिश्मा जब बंदा देखता है, बंदा हैरान भी हो जाता है, उस बंदे का बंदा फैन भी बन जाता है, उसकी अजमत भी दिल में बैठ जाती है। मिसाल समझे जरा, ईसा अलैहिस्सलाम को अल्लाह पाक ने बगैर वालिद के पैदा किया, माँ की गोद में बुलवा दिया, हाथ आंखों पे रखते हैं बिनाई आ जाती है, गंजे पे हाथ फेरते हैं, बाल उगाते हैं, कोढ़ के मरीज के जिस्म पर हाथ फेरते हैं, शिफायाब हो जाता है। मिट्टी के साथ परिंदे बनाकर फूंक मारते हैं, जिंदा होके परिंदा उड़ने लग जाता है। कब्र के किनारे खड़े होकर कहते हैं कुम बिइज़्निल्लाह, मुर्दा जिंदा होके खड़ा हो जाता है। ये सारे मकाम और मर्तबे जब लोगों ने देखे तो उन्होंने गौर किया, यार ये काम आम बंदा तो नहीं कर सकता, लगता है ये कोई खास बंदा है। ईसा अलैहिस्सलाम कैसा खास है? उन्होंने अल्लाह के नबी की अजमत और मकाम को देखा तो इतना ज्यादा मुतासिर हो गए कि अल्लाह के नबी को अल्लाह का बेटा बना दिया।
वकालत यहूद उज़ैर इब्नुल्लाह वकालत नसारा मसीह इब्नुल्लाह। उन्होंने हजरत ईसा अलैहिस्सलाम को अल्लाह का बेटा बना दिया, मकाम से मुतासिर हो के अल्लाह का शरीक बना दिया। दूसरा पॉइंट सुनिएगा, हजरत उज़ैर अलैहिस्सलाम जा रहे हैं अपनी सवारी पर, एक आबादी तबाह हुई पड़ी है। अन्ना युही हादिही, अल्लाह इस बस्ती को कैसे जिंदा करेगा। अल्लाह ने क्या किया, हजरत उज़ैर अलैहिस्सलाम को भी मौत दे दी। गौर करना जरा, हजरत उज़ैर अलैहिस्सलाम को अल्लाह ने मौत दे दी। अल्लाह फरमाते हैं सुम्मा बासहु काल कम लबिस्ता काल लबिस्तु यौमन औ बादा यौम काल बल लबिस्ता मिअताम। 100 साल के बाद जब उठाया, पूछा मेरे पैगंबर कितना अरसा यहाँ पे रहे हो। फरमाने लगे अल्लाह एक दिन या दिन का कुछ हिस्सा। अल्लाह ने फरमाया ना ना मेरे पैगंबर, आप तो यहाँ पे 100 साल तक फौत हुए रहे। 100 साल के बाद अल्लाह ने अपने नबी को जिंदा किया। अजीब बात देखिए ना, बंदा फौत हो जाए दोबारा जिंदा होके दुनिया में बोलो बोलो आ सकता है। और मतलब बनेरे ते रूह आ बांधी होवे है ओ क्या दिन पे जो अरवाह गिनन वास्ते, हाँ अरवाह गिनन वास्ते मत आ बांधी होवे नहीं आंदी ना। अल्लाह का कानून यही है कि जो बंदा फौत हो जाए वापस नहीं आया करता। हाँ अल्लाह पाक कभी कभी जब अपनी कुदरत का इजहार फरमाते हैं, उसको कुरान में बयान कर दिया कि फलां जगह पर मुर्दे जिंदा हुए थे, फलां नबी फौत होने के बाद जिंदा हुआ था, मूसा अलैहिस्सलाम के साथ 70 बंदे मर गए थे, दोबारा जिंदा कर दिए गए थे वगैरह वगैरह। लंबी तफसील में नहीं जाते, आज मौजू ये नहीं है, गौर से सुनिएगा। हजरत उज़ैर अलैहिस्सलाम को अल्लाह ने 100 साल के बाद जब उठाया, वापस आए कौम वालों के पास, अपना घर तलाश करते करते 100 साल में बड़ा इनकलाब आ गया, बड़ी अजीब हालात बन गए, बढ़िया तब्दीलियां आ गई। उनका एक छोटा भाई था, उसका नाम अजीज था, इनका नाम हजरत उज़ैर था। अल्लाह का करना, ये बड़े हैं वो छोटा है, लेकिन 100 साल गुजरने के बाद वो छोटा भाई बड़ा हो गया, अब ये छोटे हो गए। उधर ही रुक गई थी उमर मुबारक। बहरहाल करते करते जब कौम वालों के पास आए, अल्लाह ने एक और इनाम भी दे दिया। पूरी तौरात अल्लाह ने अपने नबी को याद करा दी। तौरात के हाफिज बन के 100 साल बाद आए, सारे इलाके वाले हैरान हो गए, यार ये क्या हो गया जी कि बंदा 100 साल गायब रहे, 100 साल के बाद दोबारा आ जाए और फिर तौरात का भी हाफिज हो। लगता है ए भी अल्लाह दा पुत्र माज़अल्लाह, अल्लाह इसको खास नवाज देता है। अल्लाह ने इसको खसूसी तौर पर इनायतें फरमा दी हैं। उन्होंने दावा कर दिया उनके इस मकाम से मुतासिर होकर कि माज़अल्लाह ये अल्लाह का बेटा है। ईसाइयों ने हजरत ईसा के मकाम से मुतासिर होकर ये दावा कर दिया हजरत ईसा अल्लाह के बेटे हैं। अल्लाह पाक ने फरमाया सुभाना, ओ मेरे मोहम्मद की उम्मत वालों, मेरे मोहम्मद को मैं मेराज के सफर पे लेके जा रहा हूं। ये ऐसा मकाम है जो किसी बनी बशर को हासिल नहीं हुआ, जो किसी जिन को भी हासिल नहीं हुआ, जो किसी फरिश्ते को भी हासिल ना हुआ। 7 आसमानों से ऊपर सिदरतुल मुंतहा से ऊपर अल्लाह के कुर्ब में जाकर पहुंच जाना, ये मकाम अकेला नसीब हुआ तो मोहम्मद करीम को नसीब हुआ। लेकिन सुन लो, मेरा मोहम्मद ऊंचे मकाम पे पहुंचा है, मैंने उसको बुलंदियों तक पहुंचाया है। उससे पहले कि मैं तुम्हें वाकया सुनाऊं, मैं अल्लाह तुम्हें कह रहा हूं सुभाना, मेरे मोहम्मद के मकाम से मुतासिर होकर ईसाइयों और यहूदियों की तरह मैं अल्लाह का शरीक मोहम्मद को न बना देना। क्यों? सुभाना, तुम्हारा अल्लाह शरीकों से पाक है।
اللہ شریکوں سے اللہ دا کوئی بھائیوال کوئی نہیں, اللہ دا کوئی ند کوئی نہیں, اللہ دی کوئی اولاد کوئی نہیں, اللہ دی کسے نہ رشتہ داری کوئی نہیں. وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ, اللہ کی برابری کوئی نہیں کر سکتا. اب یہ بتا کر کہ لوگوں اپنے دماغ حاضر رکھنا, محمد کا مقام سن کر کبھی بھول نہ جانا, گمراہ نہ ہو جانا, بھٹک نہ جانا. ہے میرا محمد بڑی عظمت والا, لیکن سن لو میں اللہ معبود ہوں, میرا محمد عبد اور عابد ہے. اور پھر کمال کی بات دیکھیں, سبحان الذی اسری عبدی, یہ صفت بیان کر دی تاکہ پتہ چل جائے یہ رہا عابد و معبود نہیں بن سکتا. میرے محمد دا مقام تا اچھا ہے, پر ہے میرا محمد عبد, میرا محمد میرا بندہ, میرا محمد عابد ہے, زاہد ہے. میرا محمد جب تک تو محمد کی عبدیت کا اقرار نہ کر لے اس وقت تک تو مسلمان بھی نہیں ہو سکتا. جس طرح بندہ کہتا ہے اشہد اللہ الہ, بولیے الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ, اللہ کا بندہ ہے, اقرار نہ کرے تو مسلمان نہیں ہو سکتا. تو یاد رکھو جو عبد ہوتا ہے, جو بندہ ہوتا ہے, جو عبادت گزار ہوتا ہے, جو خود عبادت کرنے والا ہوتا ہے, وہ معبود نہیں بن سکتا. اللہ فرمایا دماغ کو حاضر کر لو تاکہ تمہارے دماغ میں یہ بات یاد رہے کہ تم میرے نبی کا مقام, اللہ کے نبی خود بھی فرماتے تھے لا ترفعونی فوق قدری, لوگو میرے مقام کو اتنا بیان کرنا جتنا میرا مقام ہے, اس سے بڑھا کے بیان نہ کرنا. لا تطرونی کما اطرت النصارى, اور لوگوں جس طرح عیسائیوں نے اللہ کے نبی عیسیٰ علیہ السلام کا مقام بڑھا کے خدا کا شریک بنا دیا, میں محمد کو اللہ کا شریک نہ بنانا. جتنا میرا مرتبہ مقام ہے اسی حد میں مجھے رکھنا, اللہ کے برابر کبھی نہ کر دینا. اللہ بھی یہی کہنا چاہتے ہیں سبحان الذی, پاک ہے وہ ذات, کون سی ذات, الذی وہ ذات, اسری بعبدہ, جس نے اپنے بندے کو سیر کرائی ہے, رات کے وقت سیر کرائی. اللہ پوری رات لگ گئی, فرمایا نانا لیلن, یہ دو زبریں جو ہیں یہ تقلیل کے لیے, قلت کے لیے, تھوڑا سا حصہ رات کا لگا اور یہی امتحان بن گیا. تھوڑا سا حصہ لگا یہی امتحان بن گیا. بتاتا ہوں ذرا, لیکن یہ امتحان والی بات سن لو ذرا. صبح جب اللہ کے نبی معراج سے رات کو واپس آ گئے, صبح کے وقت اللہ کے پاک پیغمبر سوچوں میں بیٹھے ہیں, یار اتنا بڑا مجھے اللہ نے معراج کرایا, مسجد الحرام سے مسجد اقصی تک, مسجد اقصی سے ساتوں آسمان, سدرۃ المنتہا, اس سے بھی اوپر جتنا اللہ کو منظور تھا, اے سارا کمر رات دے جھٹ دے اندر ہو گیا ہے. تے ہن میں جے قوم والا نو آکھا یار ایڈا سفر ہو گیا رات دے جھٹ دے اندر, انہاں تا مننا کوئی نہیں. اسے سوچ دے اندر بیٹھے نے اللہ دے پاک پیغمبر, تے اچانک گزر ہویا ابو جہل دا.
اور کرنا ذرا اچانک گزر ہویا ابو جہل دا اللہ دے نبی نو سوچا دے اندر دیکھ کے آدھا ہے جناب وقت کوئی نوی گل ہو گئی ہے، وقت کوئی نوی گل آکھنا چاہتا ہے تو، وقت کوئی نئی بات کہنا چاہتا ہے تو جی۔ اللہ کے نبی نے فرمایا ہاں میں تمہیں بتانا چاہتا ہوں، بڑا اس سے آیا جس طرح تنزیہ انداز ہے، آگے کہتا دسو کیری گل ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا یار اسے رات دے اندر اللہ نے مینو مسجد حرام تو لے کے مسجد اقصی پہنچایا ہے، اتھو اللہ نے 7 آسمانہ تو تے مینو معراج کرا کے واپس لے آیا اللہ پاک۔ اس نے ہنسی ماری، طنز کیا اور کہتا ہے یار اچھا اے دس یہی گل مینو دس رہے ہیں، یہی گل میرے سامنے پہ بیان کر دے او محمد، یہی گل مینو دس رہے ہیں، اگر میں قوم والا نو بلاواں تا انہاں دے سامنے بھی بیان کر لے سی کہ کوئی نہ۔ اللہ دے نبی سچا نبی ہے، فرمانے لگے کوئی حرج نہیں ہے، اکیلے کو بتا سکتا ہوں تو ساری امت کو بھی بتا سکتا ہوں، بلا لے جس کو بلانا ہے۔ ابو جہل نے آواز ماری او مکے والو آ جاؤ آ جاؤ آ جاؤ، اج نوی گل ہو گئی ہے، محمد کریم نے نوی گل کر لئی ہے۔ کیری گل ہو گئی ہے؟ لوگ دھڑا دھڑ جمع ہو گئے۔ تفسیر قرطبی میں یہ واقعہ موجود ہے، توجہ سے سنیے گا۔ سارے لوگ جمع ہو گئے، ابو جہل دے جی او جیری گل مینوں دسی ہے ہن ساریاں نو دس۔ اللہ دے پاک پیغمبر دس رہے نے یار کہ مینوں اللہ نے اس رات دے اندر اتنا سفر کرایا ہے، اتنا لمبا سفر کرایا اللہ نے، دوبارہ واپس اللہ نے پہنچا دیتا ہے، حتیٰ کہ بعض روایات دے اندر آندا ہے او جیری کنڈی کھلی آئی ہل رہی ہے، اللہ دے نبی سارا سفر کر کے واپس آ گئے، او کنڈی اجے ہل رہی ہے اسے جگہ تے۔ اس تو بعد او جیرا پانی آئی، او جیرا وہر آئی وضو دی وجہ اللہ پانی، اللہ دے نبی سفر سارا کر کے واپس آ گئے، پانی اجے اسے جگہ تے چل رہے آئی۔ اللہ دے نبی اتنے جلدی سفر معراج کر کے آ گئے، انہاں واسطے امتحان بن گیا۔ انہاں کہا جناب اے کیوں ہو سکتا ہے؟ کسی نے تے آوازاں کسیاں، کوئی ہنسیاں کپے اڑاندا ہے، کوئی تاڑیاں پہ وجاندہ ہے، میرا محمد الرسول اللہ بڑا مغموم ہے، بڑا حیران ہے۔ کچھ لوگوں نے کہا یار اگر آپ کہتے ہو جی کہ میں اس رات مسجد الحرام میں مسجد الاقصی میں گیا ہوں، مسجد اقصی کے اندر آپ گئے، آپ مسجد اقصی کو دیکھ کے آئے ہوں گے۔ اللہ کے نبی نے فرمایا ہاں میں نے دیکھی ہے، میں نے وہاں نماز پڑھی ہے، نوافل پڑھے ہیں۔ آگے سے مشرکین کے بندوں نے سوال اٹھا دیا اچھا یہ بتاؤ جناب اے جے تسا ویکھ کے آئے ہو اے دسو مسجد دے دروازے کتنے؟ اللہ 2 4 تے 5 میں اج پہ گنے 4.5 سال بعد ٹھیک ہے، میرے ذہن میں تھا 6 ہوں گے لیکن 5 ہے، ٹھیک ہے۔ تو انہوں پتہ ہے تو تو کتنے بلب لگے ہوئے نہیں پتہ نا۔ بندہ مسجد وچ ویندا ہے یا کسی جگہ تے ویندا تو شیاں گڑن تا نہیں ویندا نا، ہے کی چیزیں گننے تو نہیں جاتا نا۔ تو میرے نبی بھی سفر معراج پہ گئے، وہاں دروازے گننے تو نہیں گئے تھے، ہے۔ تو اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں مینوں بڑی مشکل آ گئی بھائی یہ ہوں انہوں میں آکھاں بھائی مینوں دروازہ دا نہیں پتا، یہ سارے ہنسی مذاق اڑے سن تے میں آکھاں مینوں پتہ ہے تا نبی تا جھوٹ بول نہیں سکدا۔ فرمایا مینوں بڑی تنگی آئی، بڑا میں پریشان ہویا بھائی اس سوال دا کے جواب دیواں، لیکن سنو اللہ تعالیٰ اپنے نبی کی پریشانی برداشت نہیں کر سکتا۔ اللہ نے فرمایا پیغمبر کریم پریشان ہونے کی ضرورت نہیں ہے، حیران ہونے کی ضرورت نہیں ہے، میں کیا کرتا ہوں ساری مسجد اقصی اٹھا کر تیرے سامنے کر دیتا ہوں، میرا محمد گندا جا تے ننو دسدا جا، اتنے روشن دان اتنیاں کھڑکیاں تے اتنے دروازے نے، فلاں شے بنی ہوئی ہے، اے میرا محمد رسول اللہ انہوں دسدا جا تے جواب پورا دیندا جا۔ خیر انہاں کہا جی
اچھا دروازے دا تساں دس لینے اے دسو جی تساں اس راستے تو گئے ہو عرب سعودیہ سے لے کر آپ ملک شام تک گئے ہیں. اس راستے میں ہمارا عرب کا ایک قافلہ تھا جو سامان تجارت کے حوالے سے گیا ہوا تھا. او دا حال دسو جی او کتھے پہنچ گیا آئی, او کس حالت دے اندر آئی, راستے تے تانوں مل ہے یا کوئی نہ. اللہ دے پاک پیغمبر فرمایا او تے مینوں جاندیاں بھی مل آئی تے واپسی تے بھی مل آئی. جانے ہویا جس وقت میں انہوں ویکھائی تا انہوں میں دسیا جناب انہوں دے اتنے اٹھن او تے فلاں فلاں سامان لدے ہویا آئی, او ایک جگہ تے رکے ہویا. کیوں؟ اس واسطے کہ انہوں دے ایک اٹھ گم گیا آئی, او اس اٹھ دی تلاش دے اندر قافلہ رکا ہویا آئی. انہوں دا پیالہ پانی دا رکھا ہویا آئی, میں گزریا تا میں او پیالہ چاہ کے پانی دا پی لیا. پوچھ لینا قافلہ نہ کھولو. جس وقت وہ لبدے واپس آئے تے حیران ہو گیا ساڈا پانی کدے گیا جی, پانی میں محمد نے پی لے آئے. مکے والے آکھن لگے اے بڑی گل ہوئی نا, اساں اپنے قافلے والوں دے کول پوچھنے جی اچھا اے دسو جی او قافلہ ہن کتنے ٹائم تک ساڈے کول پہنچ جائے گا عرب دے اندر تے مکے دے اندر, کتنی دیر دے بعد پہنچ جائے گا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا جس وقت میں واپس آ رہا ہوں او مسجد عائشہ گئے نا ساتھی, مسجد عائشہ تنعیم کے علاقے کے اندر اس دے قریب قافلہ پہنچا ہوا ہے. ایک جھٹ سورج نکلن دی دیر ہونے پہنچ جائے گا. جا کے دیکھ لو انہاں دی فرنٹ جو تے فلانے رنگ دا اٹھا ہے, او تے اے بوریاں لدی ہوئیاں نے, اے دو کول اے سامان ہے تے فلاں ہے. فرمایا جس وقت اللہ دے نبی نے حوالے دیتے کچھ لوگ دوڑے گئے پہاڑیاں تے چڑھ کے ویکھا تا قافلے آ رہے نے, اور جس طرح محمد کریم نے دسیا اسے ترتیب نال آ رہے نے, اور جیڑا سامان لدیا محمد کریم نے دسیا اسے ترتیب نال سامان لدا ہویا ہے. او من گئے مجبور ہو کے کہ یار محمد نے واقعی یہ سفر کیتا ہونا ہے, جھوٹ نہیں ہو سکتا. کچھ لوگ ضد چا گئے تے کچھ بندے دوڑے ابو بکر صدیق دے کول چلے گئے. ابو بکر صدیق نو آدے نے یار اج تے نویں گل ہو گئی ہے. صدیق اکبر آدے نے یار کیڑی گل نویں ہے؟ آکھن لگے جی کہ اگر تہاڈا نبی جس نو تساں مندے ہو او آکھ رہے ہے جی کہ ہک رات دے جھٹ دے اندر میں اتنا لمبا سفر کر کے آیا جناب. اگر بندہ مکے تو پیدل سفر شروع کرے تے مسجد اقصی تک 40 دن لگ دے نے پیدل واک سفر دے. اس تو بعد اتو چل دے ہویا پہلا آسمان 500 سال دی مسافت دے ہے, اور دوسرا آسمان 500 سال, 5-7 آسمان 3500 سال دی مسافت ہے. اور دے اتے سدرۃ المنتہا ہے, اور دے اتے بھی تہاڈا محمد دعویٰ کر رہے ہیں کہ جی میں گیا تے اللہ دے کول گیا تے اللہ نے مینوں معراج کرائی ہے. او ابو بکر صدیق یار بھلا اے تے دسنا اے گل بھی کدی سچ ہو سکتی ہے کہ رات دے لمحے دے اندر تہاڈا محمد اتنا لمبا سفر کر کے آ جائے؟ ابو جہل نے بڑا پیارا, ابو بکر صدیق نے بڑا پیارا جواب دیتا. اللہ دی قسم تاریخ دے اندر رقم ہے. ابو بکر صدیق آدھے او مشرکو ابو جہل دی پارٹی والو سن لو, اگر اے دعویٰ تساں کرو اللہ دی قسم اس تو بڑا جھوٹ کوئی نہیں, تے جے اے دعویٰ میرا محمد جا کرے اللہ دی قسم اس تو بڑا سچ کوئی نہیں. اللہ فرمایا میرا پیغمبر تیری غیر موجودگی دے اندر تیری معراج دی تصدیق کرن دی وجہ تو تے پہلی دفعہ کیا میں اللہ دا نبی ہوں بغیر کسے تاخیر تے تعامل تو اس نے تیری تصدیق کیتی ہے. ہن میں لوہے قلم نال لکھ رہا, او قلم دے نال لکھ رہا اج دے بعد ابو بکر دا لقب اللہ دے ہاں صدیق رکھ دیتا گیا ہے. صدیق دا معنی ہوندا ہے جیڑا بغیر کسی دیر دے بغیر کسی سوچے دے اپنے نبی دی تصدیق کر دے وے اس نو صدیق آکھیا جاندا ہے. اچھا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا
معراج والا واقعہ بڑا تفصیلی واقعہ ہے، احادیث میں مسلم شریف کی حدیث بھی ہے، بخاری میں بھی یہ واقعہ مذکور ہے، دیگر احادیث دی کتاباں دے اندر واقعہ مذکور ہے۔ انہاں سارے دے کنکلوژن تے نتیجہ کڈ کے میں تواڈے سامنے بیان کر رہے ہیں، غور نال سن لو۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے، او لوگو حتیم دے اندر میں لیٹا ہویا ہوں بین الیقظہ والنوم، نیند اور جاگن دی درمیانی حالت آئی، اور جس میں سادہ کچی پکی نیندر ہے، کچی پکی نیندر ہے نا، کچی پکی نیندر ہے، بین الیقظہ والنوم، نیند اور جاگنے کی درمیانی کیفیت میں میں تھا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، جبرائیل علیہ السلام آیا، اس نے آ کے میں محمد دا سینہ چیریا، اے جیری جگہ ہے تو ہڈی تو شروع کر کے ناف تک سارا علاقہ چیر کے دل مبارک نو باہر کڈیا، دل دا آپریشن کیتا، ہارٹ سرجری کیتی اللہ دے نبی دی، اس تو بعد اس نو آب زمزم دے نال دھویا، نال ڈشاں تے بڑے بڑے تاشتے ٹرے بڑے بڑے لے کے بھر کے لے آئے، ایمان دے نال، ہدایت دے نال، نور دے نال بھر کے تاشت لے کے آ گئے، جنت چوں اللہ نے دیتے، او اتھو لے کے آ گئے اور فرمایا اتھے آ کے نال رکھ دیتے، میرا سینہ چاک کیتا، میرا دل مبارک بار کڈیا، اس واسطے زمزم دا پانی لیا۔ بات سنے ذرا، علماء نے فرمایا جبرائیل ترے تشت جنت جو لے کے آ سکدے تے زمزم دا پانی بھی لے کے آ سکدا ہے نا، لیکن نہ لے کے نہیں آیا، پانی استعمال کیتا زمزم دا، جنت جو پانی لے کے نہیں آیا، زمزم دا پانی استعمال کیتا، دنیا نو یہ میسج دے دیتا، پیغام دے دیتا، لوگو اے جیرا زمزم دا پانی ہے اے جنت دے پانی نالو بھی افضل ہے۔ ہاں، اور سنو یار، تمام نبیوں نے اس تو پانی پیتا ہے، تمام نبیوں نے زمزم تو پانی پیتا ہے، وہ بعد والے جس وقت زمزم نکلا ہے اس تو بعد والے نبیوں نے زمزم دا پانی پیتا ہے۔ اس تو بعد سن لو ذرا، میرا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک برتن منگوایا ہے، انہوں زمزم دا بھروایا ہے، بھروا کے پیتا ہے، آپ نے رج کے پیتا ہے، آپ نے کلی کیتی ہے، منہ دے اندر پانی نو گھمایا ہے، گھما کے اس برتن دے اندر کلی چکیتی ہے اللہ دے پاک پیغمبر نے، اور فرمایا جاؤ میرے صحابہ اے زمزم دے کنویں دے اندر جا کے پلٹاؤ تو انڈے لاؤ۔ کیوں یا رسول اللہ؟ فرمایا جیرے بندے قیامت تک میں نو منن والے آندے راسن، میں محمد دا جھوٹا پیندے راسن۔ اللہ بڑا مبارک پانی ہے، لیکن یاد رکھیں حرم کی حدود میں کھڑے ہو کر پینا سنت ہے، اس کے علاوہ باہر آپ بیٹھ کر پیئے جائز ہے۔ اتھے کئی لوگ تکلف کریں دیں، او اٹھی کلوں دیں وقت قبلے والے پاسے منہ کریں دیں۔ حرم کی حدود میں زمزم کو کھڑے ہو کر پینا سنت ہے، اس کے باہر آپ بیٹھ کر پئیں، وہ علماء نے فرمایا یہ سنت ہے۔ بعض علماء فرماتے ہیں دونوں طریقے جائز ہیں، لیکن بہتر یہ ہے کہ بندہ بیٹھ کے پیے۔ سمجھ آئی؟ اچھا، اللہ دے پاک پیغمبر دا دل مبارک دھوتا گیا ہے، وقت فرمایا جبرائیل نے انج ہاتھ پھیرے ہے، آپ دا سینہ برابر کر دیتا، زخم دا نشان بھی کوئی نہ رہا۔ کیوں؟ اے سارا سفر معجزہ ہے۔ شروع میں آکھے ہے محمد کریم نو اللہ نے بڑے معجزے عطا فرمائے نے، سب تو بڑا معجزہ اللہ دا قرآن ہے، اور جس تو اج مسلمان بھجا ودہ تے نسا ہوئے ہے، قرآن دے قریب نہیں آندا، سب تو بڑا معجزہ اللہ دا قرآن ہے۔ اور نمبر دو، دوسرے نمبر دا بڑا معجزہ معراج النبی ہے صلی اللہ اللہ دے پاک پیغمبر فرمایا کہ سارا معجزہ جو کہ سفر ہے، اس وقت کے کیتا مینو میرے واسطے ایک سواری نو لایا گیا ہے، براق سواری دا نا ہے، خچر دے لگ بھگ او دا قد کاٹ ہے، سفید رنگ دی ہے، او دے دونوں کن حرکت کر رہے نے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا میرے قریب لائی گئی ہے، جبرائیل دا یا رسول اللہ تسا ارکب، اللہ دے نبی جی جو تے سوار ہو جاؤ۔ اللہ دے نبی سوار ہو من لگے تو او
جیری سواری ہے ذرا انہیں ہلن لگی جبرائیل دے کان دے اندر آدھا ہے او براق سواری تینوں پتہ نہیں اج تیرے ہوتے او بندہ سوار من والا ہے جس دے نال دا کائنات جہور او سوار من والا ہے سواری پسینہ پسینہ ہو گئی سہم گئی عاجزی تے تواضع دی وجہ تو احترام محمد دی وجہ تو خیر وہ سواری تے اللہ دے نبی سوار ہو گئے اللہ دے پاک پیغمبر فرما دینے وہ سواری چل رہی ہے جتنے تک وہ دی نظر جاندی ہے اتنے تک وہ دا قدم جاندے سفر ہو رہے ہیں تے چل رہے ہیں توجہ نال سننا ذرا چل دے جا رہے ہیں اللہ دے نبی نے فرمایا تھوڑے جے چلے تے میں نو سجے پاسو آواز آئی یا محمد اے محمد رسول اللہ ذرا رکو نہ میری گل سن کے جاؤ اللہ دے نبی نے فرمایا میں گل نہیں سنی میں چلتا گیا کچھ اگے گیا کھبے پاسوں میں نو آواز آئی ہے او محمد کریم رکو نہ میری گل سنو اللہ دے نبی فرما دین میں گل کوئی نہیں سنی میں اگے چلا گیا تے میں نے ایک عورت نو ویکھا ہے بوڑھی عورت ہے لیکن میک اپ کیتا ہوئے ہے بڑی زیب و زینت بڑی ڈیکوریٹڈ بڑی یعنی بیوٹی پارلر تو پھر کے آئی ہے بڑی خوبصورت لش پش بنا کے کھڑی ہے اس نے مینوں بلایا اللہ دے نبی نے فرمایا میں توجہ نہیں کی تھی میں چلدا گیا چل دیا مسجد الاقصی دے اندر پہنچ گئے مسجد اقصی دے اندر ایک جگہ تے چھوٹا جا سوراخ بنا ہوا ہے کرانوما سارے نبی جڑے آندے ہوندے ہیں اپنی سواریاں نو اوتھے آ کے بن دیندے ہوندے ہیں انہاں رسیاں نو میں محمد نے بھی اپنی سواری دی رسی نو دے نال بن لیا ہے جبرائیل آدھا ہے یا رسول اللہ او کون انجرے تونو بلاندے پیان اللہ دے نبی نے فرمایا یار میں نو تا نہیں پتا کون بلا رہے ہیں آکھن لگا جبرائیل او جیرا پہلا بندہ تونو بلا رہے آئی او یہود مذہب دی دعوت دے من والا آئی اللہ دے نبی جی یہ تو سر روکے ہو دی گل سن لیندے تا تو آدھی ساری امت یہودی ہو جاوے اس تو بعد اللہ دے نبی نو آدھے نے یا رسول اللہ اور جیرا دوسرا بندہ تو انو کھبے پاسو پیا بولاندا آئی او کرسچینٹی عیسائیت دی دعوت دے رہے آئی اللہ دے نبی جی جے تو سر روک کے او دی گل سن لیندے تو آدھی ساری امت یہودی بن جاوے عیسائی بن جاوے اللہ دے نبی جی جے اگے تو سا گیا ایک تو انو بوڑی عورت اپ ٹو ڈیٹ نظر آئی ہے میک اپ کیتا ہویا او دنیا آئی دنیا نو اللہ پاک ایک شکل دے کے تو آدھے سامنے کیتا ہے او تانوں بلا رہی ہے تے گل آکھنا چاہندی ہے گل پوچھنا چاہندی ہے اللہ دے نبی جی جے تساں دی گل سنن واسطے رکویندے تہاڈی ساری امت دنیا دار بن جاوے اس بعد دو پیالے پیش کیتے یہ معراج ہے معراج کا سفر ہے اور کریں ذرا دو پیالے پیش کیتے ایک پاسے پیالے دے اندر دودھ ہے دوسرے پیالے دے اندر شراب ہے اللہ دے پاک پیغمبر نو دونوں پیالے سامنے کیتے گئے جناب جس ڈرنک تے تواڈا دل کرے چن لو اللہ دے پاک پیغمبر نے دودھ والا پیالہ چنیا تے پی لیا تے نوش فرما لیا جبرائیل آدا یا رسول اللہ جے تساں شراب والا پیالہ چن لیندے تواڈی ساری امت گمراہ ہو جاوے تو سا فطرت نو چنے ہیں یہ نیچر ہے نا فطرت ہے دودھ فطرتی غذا ہے تو سا دودھ نو چنے ہیں نیچر نو چنے ہیں تہاڈی امت بھی اس دا بیشتر حصہ حق دے اوتے قائم رہے گا تے گمراہی تو بچ جائے ساری امت اکٹھی گمراہ نہیں ہو سکتی اس تو بعد اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں مسجد دے اندر گیا مسجد دے اندر میں دو نفل ادا کیتے تحیت المسجد پڑھ دے ہوندے ہو ہاں ٹائم تو پہلے اللہ پاک جو کدیں توفیق دے میں نا مسجد آون دی تحیت المسجد پڑھ لے کرو ہاں البتہ اتنا ہے کہ جن نمازوں سے پہلے سنتیں ہیں وہ نماز کی جو سنتیں جو پہلے ہیں وہ تحیت المسجد کے قائم مقام ہے اگر بندہ آ کے سنتوں کی فوراً نیت باندھ لے تو وہ بندہ یوں سمجھے کہ تحیت المسجد بھی اس نے ادا کر لیا
سمجھ آئیے نا. ہاں تے اگر کوئی بندہ آئے تے سنت آندا یعنی وہ نماز تو پہلے سنت کوئی نہ وہ آ کے 1-2 منٹ راندے ہیں 3 منٹ راندے ہیں تے وہ آ کے بیٹھ گیا ہے تے بیٹھن تو بعد تحیت المسجد دا آپشن ختم ہو گیا ہن نہیں پڑھ سکدا. آ کے بیٹھن تو پہلے 2 نفل تحیت المسجد پڑھے انہاں دا بڑا اجر ہے. پرسوں انشاءاللہ ہاں پرسوں تاں جو ٹائم تے آسو تو اچھا بھائی اللہ سارے نو توفیق دے جی. اوہو اکھے جی ٹائم دی پابندی کرو. میں 4 سال تو یہ سندا آندا تے کریندا کوئی نہ. ہاں فائدہ تو خیر سارا دا ہے. 2 منٹ صرف انشاءاللہ 55 پہ ختم کر دیں گے پھر انشاءاللہ نماز پڑھتے ہیں. غور کریں جی. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس وقت مسجد دے اندر گئے میں نفل پڑھے نے اس تو بعد بعض روایات دے اندر آندا ہے واپسی تے بعض دے اندر آندا ہے جاندے ہویا سفر تے اللہ پاک نے کہ کیتا سارے نبیاں نو جمع فرمایا. سارے نبیوں تے رسولوں نو اللہ نے جمع فرمایا. حضرت عیسیٰ علیہ السلام اپنی اصل جسم مبارک نال تشریف لائے. باقی انبیاء کرام علیہم السلام اللہ نے انہوں نے مثالی جسم عطا فرمائے. او تشریف لے کے آ گئے آ کے مسجد دے اندر جمع ہو گئے. اللہ دے پاک پیغمبر دی تفصیل میں نہیں جاتے شارٹ کر رہا ہوں ٹائم تھوڑا ہے بالکل غور سے سنیں. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی موجود ہیں. سارے نبیوں نو اللہ جمع چا کیتا ہے. سارے نبی کھڑے نے. جبرائیل آ کے محمد کریم دا ہاتھ پکڑ کے مصلی امامت تے کھڑا کر دیندا تے سارے نبیوں نو وضاحت کر دیندا تہاڈا مقام اپنی جگہ تے تہاڈا شان اپنی جگہ تے تہاڈا مرتبہ اپنی جگہ تے پر سن لو تہاڈا امام اگر بنے گا تا محمد کریم بنے گا. امام الانبیاء کا شرف حاصل ہو گیا. میں تنو آکھیا ہے تو تے میں کم کر دیا تہاڈا میرا ایک مقصد ہوندا ہے یار میں ایک کم کراں میرا فلاں مقصد حل ہو جائے گا حاصل ہو جائے گا فلاں فائدہ ہو جائے گا. ساڈے تہاڈے نزدیک 1-2 مقصد ہوندے نے پر میرا رب جے اس وقت کوئی کم کردا ہے او ایک کم نال ہزاراں مقصد حاصل ہوندے نے. محمد دی عظمت دا بھی بیان اس واقعے نال ہو گیا. اللہ دے نبی دی عظمت اور معجزے دا اظہار بھی ہو گیا. باقی چیزاں بھی ظاہر کر دیتیاں. امام الانبیاء دا شرف بھی نصیب ہو گیا. اگے جا کے بہت بڑے بڑے اعزازات اللہ دے نبی نو ملے نے. غور نال سننا آخری گل سنو ذرا غور نال. نماز پڑھا لئی میرے اپنے امام الانبیاء دا شرف نصیب ہو گیا. ہن سواری رک گئی. او جڑی سواری آئی اوتھے رک گئی. ہن کیا ہویا اللہ نے اپنے نبی نو بلند کرنا شروع کیتا. اونچائی تے پہنچایا. اللہ پاک نے اپنے نبی نو بلندی تے پہنچایا. غور نہ سننا آخری گل ذرا. مسجد الحرام تو لے کے مسجد اقصی تک سواری تے آئے نے. ٹھیک ہے تے مسجد اقصی تو 7 آسمان اتے بغیر سواری دے گئے نے. سوال ہے او جیرا رب بغیر سواری دے زمین تو 7 آسمان تو تے لے کے جا سکدے او اللہ اپنے محمد نو مسجد حرام تو مسجد اقصی بھی بغیر سواری دے سفر کرا سکدے. اللہ قادر ہے نا کرا سکدے پر نہیں کرایا. تلے سواری دا انتظام کیتا اتے بغیر سواری دے پہنچا دیتا. نقطہ سمجھا دیتا. او میرے محمد رسول اللہ دی امت والو اے دنیا دا نظام ہے. اتھے اللہ نے قانون بنایا ہے اسباب اختیار کرے سو تے تاں کم برنے. ٹکر دنے والا روٹی دنے والا منہ چ پا کے کھاسو تے تاں پیٹ بھرنے.
اللہ کر سکتا ہے بغیر کھانے دے بھی پیٹ بھر دے وے اللہ قادر ہے پر قانون اے نہیں قانون کہہ رہے ذریعہ اختیار کرو اسباب اختیار کرو سورس اویل کرو یہ سارے کام کرو گے تے زندگی دا پہیا تاں چل سکتا ہے او نوجوانوں بندہ گھر پیا راوے اپنے ماں باپ دے سر تے چٹی بن کے اللہ آپ ہی روٹی دے سی اللہ آپ ہی رزق دے سی اللہ دا قانون اے نہیں اتھے اللہ دا قانون کہہ رہے حرکت چ برکت ہے حرکت وچ برکت ہے کوشش کرو گے تینے والے مل جان گے کوشش نہیں کرو گے بھکے تے مر سکدے ہو تواڈے پیٹ دے اندر پانی یا کوئی نوالا یا کھاون دی شے ٹائم تو انہی لیٹ ہو گئے ایک حوالہ چھوٹے جے سونی سے دے متعلقہ 13واں پارہ ہے اللہ پاک نے کہ فرمایا غور نہ سونا ذرا اللہ پاک نے کہ فرمایا او لوگو حوالہ بالکل چھوٹا سا حوالہ ہے جی ہاں جی اللہ نے فرمایا لہو دعوت الحق حق پکار کرنا کہندا حق اللہ دی پکار کیتی جائے نا لہو للہ اللہ واسطے ہے دعوت پکار کرنا دعا کرنا الحق سچی پکار کرنا ایک کیری ذات دا حق اللہ دا اللہ فرمایا سنو والذین یدعون من دونہ او جیرا بندہ اللہ تے علاوہ کسے اور نو پکریندا سن لوے لا یستجیبون لهم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ہوا ببالغی اللہ نے عجیب مثال دیتی ہے میرے موضوع نال ٹچ ہو جائے گی تے مسئلہ بھی سمجھ آ جائے گا اللہ فرمان دینے اس رب تو علاوہ کوئی بندہ کسے اور نو جدوں پکار دے او دی مثال انجی ہے کہ بندہ نہر دے کنارے تے بیٹھ کے کنویں دے کنارے تے بیٹھ کے دریا دے کنارے تے بیٹھ کے بندہ کے پانی صاحبہ مینوں ڈاڈی پیاس لگی ہے میرے اندر آ جاتا کہ میری پیاس بجھ جائے اللہ فرمایا وما ہوا ببالغہ او نہر والا پانی دریا والا پانی گلاس والا پانی او دے اندر اس وقت تک نہیں جا سکتا جب تک وہ اٹھا کے انہوں پی نہ لوے سنو فرمایا خالی پکارن نال او پانی تیرے اندر نہیں آ سکتا یہ اے ناممکن ہے انہیں اللہ تو علاوہ ہورانو پکارنا تیرا مسئلہ اللہ یہ اشارہ کر رہا ہے قرآن کا مقام کہ حرکت کرسی تے تاں پانی اندر ویسی خالی واجہ مارن نال خالیاں نریاں امیدہ لاون نال مسئلے حل نہیں ہوندے اس واسطے یاد رکھو جی اللہ نے اپنے نبی نو اتلا سفر بغیر سواری دے کرایا تلواں سفر سواری نال کرایا مسئلہ سمجھا دیتا دنیا سورس اویل کرنے کی جگہ ہے ذرائع اسباب اختیار کرنے کی جگہ ہے ذرائع اختیار کر سوتے تا مسئلے حل ہونے نے معراج دے متعلقہ تقدیم و تاخیر نال میں تمہارے سامنے تھوڑا جا پیش کر دیتا ہے چند جیرے فوائد ہیں وہ بھی تمہارے سامنے رکھ دیتے ہیں بھائیو اللہ دے نبی دی عظمت نو پہچانو اے معراج دا واقعہ تانوں میں نو اپیل کر رہے ہیں کہ محمد اتنی عزت والا کہ کوئی نبی انہاں دا مقابلہ نہ کر سکے تے تساں اس محمد نو چھوڑ کے تے غیراں دے طریقے تے چل کے تے کامیابیاں تلاش کرو تو تواڈے نال دا غلط تے جاہل بندہ کوئی نہیں اس واسطے اس چیز تو بچو یہ گل ہو رہی یہ گلاں نہیں مکدیاں تاں ٹائم لیٹ ہو ویندا اے دسو بھائی اس رات دی کوئی عبادت یا اس دے اگلے دن دا روزہ اے کوئی شریعت جائز ہے کہ نہیں تساں سارے مفتی ہو کوئی مینوں دسو اچھا انہیں تو بڑے فتوے دسیندے ہو تے ایتھے بھی بولو ذرا یاد رکھو میں تانوں شروع دے اندر جڑے ساتھی آئے نے انہوں نے میں دسیا ہے معراج دا واقعہ 27 رجب نو ہویا ہے اے دے بارے بھی اختلاف ہے امت دے اندر روایات اور اقوال مختلف ہیں
بھئی 27 ہویا ہے یا کدوں ہویا ہے، یہ شے دے اندر شروع تو اختلاف ہے تو سمجھ آ گئی۔ اگر اے دے اندر ایک عبادت مخصوص ہویا، اگلے دن دا روزہ شریعت ثابت ہویا تو بات اختلاف ہویا نہیں ہو سکتا نا اختلاف۔ سارے صحابہ نو پتہ ہویا، ساری امت نو پتہ ہویا، نبی سونا فلانے ڈاڑے روزہ رکھیں دیاں، معراج اللہ فلان رات نو جاگ دے ہوندیاں، لہذا اختلاف دی وجہ اللہ دی حکمت ہے نا، اللہ پاک دی قدرت دی حکمت ہے، اختلاف ہے اسی وجہ تو کہ اس دے اندر کوئی عبادت ثابت کوئی نہیں۔ یاد رکھو سارے نبی دا مقام تے بلندی ہے اس مقرات دے اندر، لیکن اس رات نو جاگنا، اس رات نو مخصوص عبادت کرنا شریعت کوئی ثابت کوئی نہیں، اگلے دن دا روزہ بھی شریعت ثابت کوئی نہیں۔ اے نہ آکے فلانے تے وگے روزہ بھی رکھیں دیں تے والے سائرہ نہیں وگیں دیں تے وہ کم کریں دیں، اسا فلانے دا دین نہیں مننا، اسا محمد دا دین مننا ہے۔ اللہ